ایڈے ایڈے لوگوں کی عزت ایویں حملہ کرنا. حضرت انس رضی اللہ نے کوئی نہیں کیتا، نہ انہوں نے کوڑ ہویا، نہ انہوں نے اپنا آپ چھپایا. حضرت انس بالکل حضرت علی نو اچھا سمجھنا ہے، محبت کرنے والے سی. بلکہ یہاں غریباں نوں حجاج بن یوسف نے نام مراد نے یہاں دے اتنے لا کے ڈم یعنی ٹھپا آ گئی ٹپا کے اتنے لا کے یہاں دے پٹھے ساڑ دیتے، نابینا کرتا. یہ پھر ولید بن عبد الملک کو گئے کہ اگر موسیٰ علیہ السلام دا خادم ہوندا تے یہودی دے پیر چمدے تے میں نبی دی 10 سال خدمت کی مدینے مینوں آ سلا ملیا. روندے سی اتنے کہ دین دا حال تسی کر دیتے. اس تو حضرت انس کے بارے جو بھی بچہ ہے کہیں جھوٹ بولتا، حضرت انس نے ایسا کوئی نہیں کیا. یہ غلط گلا. اسی طرح درمیان سن لو بہت پوچھتے رہتے کام عائشہ دی موت کیویں ہوئی، وہ بھی حضرت معاویہ کے بارے ایک جھوٹ کڑیا. جھوٹ نہیں اسی مننا پاویں کوئی کڑے کہ جی انہوں نے مدینے آئے کہ جتھے ٹھہرے سی کنواں کھودیا وہ اتنے تھوڑا جہا کاکان پاتتا، اماں نوں ملاقات لی بلایا، آئیاں ڈگ گئیاں، اتنے پتھر سٹے وچے دب دیا. سری جھوٹ، آسمان دے دوپہر دی سورج کی طرح جھوٹ. تے اماں عائشہ اپنی موت فوت ہوئیاں اس دن بقیع دے اندر کوئی سوئی نہیں تھلے ڈگدی، اینی دنیا سی. اور ابو ہریرہ رضی اللہ رو رو کے آندے تھے لوگ رسول اللہ دی حبیبہ بیوی فوت ہو گئی. جنازہ پڑھیا، لے چتارن والوں دے نام موجود جڑے آپ دے بھتیجے پانڈے پھر اگے ہوئے. کیوں جھوٹ بنا ایک جڑا گروہ بھی بنا وہ سارا پھٹکار پاؤنی چاہیے، بھاویں وہ کسی گروہ نہ گروہاں دے اسی سچی نہیں، صحیح گل نہیں. جو صحیح ثابت ہو بیان کرو، ورنہ احتیاط کرو یہ جھوٹاں دی